امام سیری بھی یہ فرمائندے ہیں کہ واللہ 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 اللہ دی قسم اللہ دی قسم اللہ دی قسم اے جیڑی شام دے ویلے سرخی ہے اے حضرت امام حسین دی شہادت تو پہلے کسے نے تاریخ ہی نہیں آکھیا کہ اسی یہ سرخی دیکھی ہے۔ اے سرخی علامت ہے قتل حسین دے غم دی یاد دی۔ امام علامہ جوزی ابن جوزی فرمائندے ہیں کہ جس دن امام حسین قتل ہوئے، خون دی بارش ہوئی، آسمان سرخ ہو گیا، شفق لال ہونا شروع ہو گئی، فرمائندے ہیں کہ اللہ تعالیٰ اپنی ناراضگی دا اظہار کرتا پہ ایک غیظ و غضب الہیہ دا اظہار ہے۔ بھئی تو انہوں غصہ آوے کی کر دے ہو، خون جوش مرندہ ہے نا تے چہرہ لال ہو جاندہ ہے، یہ ہوندہ ہے نا غصہ لگے کسی دی گال دے ہوتے کوئی حرکت کرے جی اس تے سانو کاوڑ چڑھے تے کی ہوندہ ہے، خون دے وے جوش آمدہ ہے، ابال آمدہ ہے، ان دے نال ساڈا چہرہ لال ہو جاندہ ہے۔ اللہ دا چہرہ ہے کوئی نہ، اللہ تا چہرے تو پاک ہے، اللہ تا خون تو پاک ہے، ابال تو پاک ہے۔ اللہ تعالیٰ انہا مناظر فطرت دے وچ اپنے غصے دا اظہار کرتا ہے۔ اے سمجھو کہ جیڑا پورا اے لالی چھا گئی، اندھیرا چھا گیا، خون ورسیا آسمان تو، زمین تو خون ورسیا، اے اللہ تعالیٰ دسدا پیا ہے کہ حسین دا قتل میں اللہ دے نزدیک اتنا وڈا واقعہ ہے تے اتنے میرے احکام دی کھلا کھلا خلاف ورزی ہے کہ میں اللہ نو غصہ آ رہا ہے تے آسمان نو اب رب دا چہرہ سمجھو، اے رب دے چہرے دا غیظ و غضب اللہ تعالی آسمان دی لال رنگت دے وچ ظاہر کر رہے دنیا نو کہ اے لوگو حسین دے قتل تے تسی کی اپنے فیصلے دیسو، میں رب فیصلہ دیندا پیاں کہ مناظر قدرت دے وچ اسی صاحب کی آنے ہیں خلیل اللہ حضرت ابراہیم اللہ دے خلیل ہیں، کیوں؟ کیونکہ انہاں دے پیراں دے نشان وینے ہیں۔ کیا اج دا 14ویں صدی دا مولوی روز رات شام نو سورج ڈبدے ہوئے سورج دی شفق نہیں ویندا؟ نہیں ویندا تے کیا وہ اپنی کتاباں نہیں پڑھدا کہ انہوں فیصلہ کرنے دی دشواری ہوئے کہ اللہ تعالیٰ دے نزدیک کربلا کتنا وڈا واقعہ ہے، اللہ دے نزدیک حسین دی مظلومیت اللہ تعالیٰ نے آسمان دے اتے ثبت کر دیتی ہے دلیل دے طور دے اتے۔ یہ تمام نشانیاں کائنات دے وچ اللہ تعالیٰ نے ظاہر فرمائیاں۔ انہاں نو ایک شاعر نے تمام نشانیاں نو 8-10 شعراں دے وچ بڑے خوبصورت انداز دے وچ پیش کیتا ہے، ذرا سنو۔ دیکھو شاعری غم تے انسان اس دا بڑا ہی گہرا تعلق ہے، کیونکہ شاعری دا کمال ہے کہ ایک چیز ایک گل بڑے گھٹ لفظاں دے وچ بڑے ہی اعلیٰ طریقے دے نال پیش کیتی جا سکتی ہے۔ ویکھو ہن کی فرمائندے پین شاعر، فرمائندے ہیں زمین میں ہن جی تمام حدیثاں تانوں سنائی ہیں، تمام روایتاں سنائی ہیں، ویکھو انہاں نو شاعر نے 8-10 شعراں دے وچ کیویں جمع کیتا ہے۔ زمین میں اور فلک میں رنج و غم تھا سوز ماتم تھا۔ ویکھو ساری گلاں جڑی مات دے گھنٹے چ کیتیاں ہیں انہاں نو شعراں وچ کیویں بند کیتا جاندا پیا۔ زمین میں اور فلک میں رنج و غم تھا سوز ماتم تھا، زمین روئی فلک رویا کہ ان دونوں سے خون برسا۔ زمین میں اور فلک میں رنج و غم تھا سوز ماتم تھا، زمین روئی فلک رویا کہ ان دونوں سے خون برسا، اٹھے جب صبح کو تو خون سے برتن بھرے دیکھے، اٹھے جب صبح کو تو خون سے برتن بھرے دیکھے، سبھی پر ہو گئے اس خون سے گھڑے مٹکے ان کے، کسی پتھر کو جب بیت المقدس میں اٹھاتے تھے، کسی پتھر کو جب بیت المقدس میں اٹھاتے تھے تو اس کے نیچے سے تازہ اور بہتا خون پاتے تھے، چھپا سورج اندھیرا ہو گیا یوم شہادت میں، چھپا سورج اندھیرا ہو گیا یوم شہادت میں، رہا پھر یہ اندھیرا 3 دن شکل مصیبت میں، بوقت دوپہر دن میں نظر آنے لگے تارے،
برابر 7 دن خون روئے آسماں سارے، ملا غازہ کو جس نے، ایک روایت احمدیہ حضرت ام حبان روایت کر دی ہیں، آپ فرمائندے ہیں کہ 3 دن تک حال آئی شہادت حسین تو بعد کہ جیڑا اپنے منہ تے زعفران ملدا آئی، زعفران خوشبو واسطے ملدے ہیں، زرد رنگ دا ہوندا ہے، کہ جیڑا اپنے منہ تے زعفران ملدا آئی یا غازہ ملدی آئی کوئی عورت، پاؤڈر جے نوان دیو چمکن واسطے، اگر کوئی زعفران ملدا آئی یا غازہ ملدا آئی تو ان دا منہ اس غازے تے زعفران نال سڑ جاندا ہے۔ اللہ نو اتنی ناپسند ہے شہادت حسین کہ امام سیرین فرمائندے ام حبان کو روایت کرتے ہیں کہ کوئی بندہ کوئی عورت اگر زعفران منہ تے لیندا آئی خوش ہونے دی کوشش کردا ہے، اسی اج بے غیرت ہو گئے، محرم دے وچ بھی ہسنا سانو شرم نہیں آندا، محرم دا ذکر ہوے اسی ہسدے بیٹھے ہونے ہیں، کیونکہ تواڈے بچے نہیں کو ویجے بھائی، تانوں اپنے نہیں ماریا، اس پر وہ احساس کوئی نہیں، اسی بے غیرت ہیں سارے، تواڈے سامنے اے قدرت دی نشانیاں دسیندا پیا کہ رب جیڑا ہے آسمان زمین نو رویندا پیا پھر بھی لوگاں دے دند نکلدے پے، واہ واہ کیا بات ہے، پھر آگنا جی اس دا حسین دے عاشق ہیں، کیا بات ہے بھائی، کتنی میں لطیفے سنا رہے ہیں، خوشی دی گلاں کر رہے ہیں، رب پوری کائنات نو حکم دیندا پیا روو تے تواڈے جو کسے دی اکھاں دے وچ کوئی آنسو نہیں، پتھر روندے پین، پتھراں کول بھی گئے گزرے ہیں اسی، آسمان روندا پیا ہے، جن روندے پین، اگر نہیں روندے تو مسلمان نہیں روندے، عیسائی روندے کربلا تے، یہودی روندے، مسلمان نہیں روندا، کمال ہے ساڈی بھی۔ فرمائندے ہیں کوئی غازہ ملیا کوئی زعفران ملیا تو اللہ نے حکم دیتا ہے غازے تے زعفران نو کہ انہاں نو ساڑ دے۔ فرمائندے ہیں امام سیری کہ 3 دنوں واسطے حال یہ آئی کہ گوشت انگارا بن گیا ہے، کوئی گوشت پکائندا آئی تے انج لگدا ہے انگارے پکدے پین، تے جمیل بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے ہیں کہ ایک دن کربلا دے امام حسین دی شہادت تو بعد یزیدی فوج نے سیداں دے ایک اٹھ نو پکڑ لیا، بیت المال آئی، اس اٹھ نو ذبح کیتا تے ان دا گوشت پکایا، جس ویلے وہ گوشت پک گیا انہوں نے منہ وچ پایا تے ایک صحرا دا پھل ہوندا جنوں اندرائن آندے، بڑا کوڑا ہوندا ہے وہ پھل، آنن جس ویلے انہوں نے کھادا تے تھو تھو کر کے گوشت انہوں نے سٹ دیتا، 3 دن تک کوئی بندہ دنیا وچ گوشت نہیں کھا سکتا، اندرائن دے پھل دی طرح، کہ اللہ فرمائندا پیا کہ میرا حسین بھوکا مرے، میرا حسین پیاسا مرے، تے پوری دنیا دے وچ کسی نو ہوش کیوں ہوئے وہ غازہ ملے، وہ زعفران منہ تے ملے یا وہ گوشت دی دعوتاں کرے، جیڑا گوشت پکئی سی انگارا بن جاسی، اس گوشت نال اوندا منہ سڑ جاسی، تے یا ایڈا کوڑا ہو جاسی کہ وہ کھا نہ سکسی، ان دی گل ویکھو کیا خوبصورت، اوہ گل کردے پین، فرمائندے ہیں بوقت دوپہر دن میں نظر آنے لگے تارے، برابر 7 دن تک خون روئے آسماں سارے، ملا غازہ کو جس نے منہ پہ اس کا منہ جلا سارا، ورق بھی راکھ تھا اور ہو گیا تھا گوشت انگارا، مکانوں کے در و دیوار خون سے ہو گئے رنگین، وہ جب بارش ہوئی نا لہو دی، مکانوں کے در و دیوار خون سے ہو گئے رنگی، رنگے کپڑے اور ان کی رنگتیں دھل کر نہیں بدلے، مکانوں کے در و دیوار خون سے ہو گئے رنگی، رنگے کپڑے اور ان کی رنگتیں دھل کر نہیں بدلی، یزیدی فوج نے جب سیدوں کے اونٹ کو کاٹا تو اس کا گوشت مثل اندرائن ہو گیا کربلا۔ اے حالات ہیں کربلا تو بعد کائنات دے، پھر معاشرتی طور سے تبدیلیاں ہوئی ہیں، وہ لوگ جنہاں نے امام دا گھراؤ کیتا ہے، جڑے یزید دے دربار دے وچ وزراء بنے ہوئے ہیں، جنہاں نے کربلا دے وچ امام حسین دے قتل دے فتوے دے اتے دستخط کیتے ہیں، جنہاں لوگاں نے امام حسین دا ساتھ نہ ہی دیتا، اللہ تعالیٰ نے انہاں نو بھی نشان عبرت بنا دیتا، کسے دے اتے سپ نو مسلط کر دیتا، کسے نو درد کولنج ہو گیا، کسے نو فالج ہو گیا،
عجیب و غریب بیماریاں ہومن لگ گئیاں. ایک پھوڑا کسے نو نکلدا آئی تے اوہ پھوڑا چند گھنٹیاں دے وچ اس پھوڑے تو سارا جسم ہوندا پھوڑا بن جاندا ہے تے بندہ پھٹ جاندا ہے. اے یزیدی فوج دا حال ہویا. ابن زیاد جن دے دربار دے وچ امام حسین دا سر لے آیا گیا تے اس نے امام حسین دے ہوٹاں تے سوٹی ماری آئی تے آکھیا ویکھ باغیاں دا انجام کی ہوندا ہے حسین. مختار سقفی تخت تے بیٹھا اسے ابن زیاد دا سر مختار سقفی کول چند مہینے بعد امام حسین دے چند سال بعد امام حسین دی شہادت دے ان دا سر کٹے ہویا اوویں ہی نیزے تے ٹنگے ہویا مختار سقفی دے سامنے پیش کیتا گیا. جس ویلے سر آیا ابن زیاد دا اس نے جویں ابن زیاد نے امام حسین دے ہوٹھاں تے سوٹی ماری ہے اس نے سوٹی نہیں ماری. یکدم ایک سپ کالے رنگ دا ایک سائیڈ تو آیا لوگ انہوں وے کہ چیخاں مار دے ہوئے بھج گئے ڈر گئے. او سپ آ کے سنگدا رہا سب دے سران. اتنا وڈا وہ سپ آئی مورخ لکھتے ہیں کہ لوگ کچھ تا بھجے تے باقی ہمت ہی نہ رہی بھجن دی. او سب دا سر سنگدا ہے. سنگ دے جس ویلے ابن زیاد دا سر اس نے سنگیا تو اون دے نک دے وچ وڑ گیا. اون دے منہ وچوں کسے ویلے نکلے او سپ کسے ویلے اون دے کناں وچوں نکلے کسے ویلے اون دی اکھاں دے وچوں نکلے. یعنی او سپ زبان حال تو بھی کہندا پیا کہ اے لوگو جنہاں نے حسین دا قتل کیتا یا اس دے حسین دے قتل دے وچ ملوث آئیں یا حسین دے مددگار نہ آئیں اے اللہ تانوں اس دنیا دے وچ نشانی بھی کہندا پیا کہ جب تک تا زندہ رہے تے عبرت دے نشان رہے. اپنے گلے دے وچ او سارے لوگ لعنت دے توغ پا کے اس دنیا تو گئے. مختار سقفی حاکم ہویا 1,00,000 کوفی تے یزیدی اس نے یزیدی قتل کروایا. 1,00,000 اس نے فہرستاں بنوائیاں کہ جڑے لوگاں نے امام حسین دے لشکر نو خراب کیتا ہے جڑے لوگاں نے امام دی مدد نہیں کیتی اس نے سب دی فہرست بنوائی سب دے اوتے سپاہی مسلط کیتے تے عجیب و غریب اس نے سزاواں دتیاں کہ تاریخ ابن خلدون دے وچ آمدا ہے. ابن خلدون دے وچ نہیں پتہ نہیں کیڑی تاریخ دے وچ میں پڑھیا مینوں یاد نہیں ہوندا پیا. ایک بندہ آیا مختار سقفی کول اہل بیت دا بڑا محب آئی تے آ کے ہاتھ اس نے روک لیا. مختار ہاتھ جوڑ لیا اپنے تے آکھنے لگا امام مینوں معاف کر دیو خلیفہ مینوں معاف کر دیو میں ہاسو تے صحیح کربلا دے وچ لیکن میرے دم تو اہل بیت نو کوئی تکلیف نہیں ہوئی. اس نے مختار نے آکھیا کہ سچی گل کر تو کسی اہل بیت دے کسی فرد نال کچھ کیتا تا نہ آئی. اس آکھیا میں ہور تو کچھ نہیں کیتا بس جس ویلے خیمیاں نو اگ لگی تے اہل بیت بھجے جاندے آئیں تے شمر میرے نال کھلوتا آئی تے بی بی زینب میرے سامنے ٹپے امام حسین دی بہن تے میں شمر نے آکھیا اوے کچھ کر زنخیا تے میرے کو ایک ہنٹر آئی میں بالکل ہلکا یا بی بی جی دی کمر تے ماریا میں کوئی تکلیف نہیں دیتی. مختار سقفی نے سنیا تو اتنا رویا روندے روندے تخت تو ڈگیا بے ہوش ہو گیا. آج سانو تو کوئی فرق نہیں پیا زینب دے کمر تے ہنٹر لگڑا سن کے سانو مسلمانوں نو کوئی فرق نہیں پیا لیکن مختار سقفی اپنے تخت تو ایٹا ڈے پیا. اس نے آکھیا اوے بدبخت تو جاننا ہے کہ تو ہنٹر الاریا کہیں دیتے ہے اہل بیت دے اتے جنہاں دے بارے حضور نے فرمایا جیڑی میں تواڈے سامنے حدیث پڑھی آئی من ابغضنا جنہاں نے بغض رکھیا میں محمد نال اہل البیت تے میرے اہل بیت دے نال فہو منافقن او منافق ہے. حضرت جابر روایت کرتے ہیں حضور نے فرمایا جس نے اہل بیت نو کوئی بھی ایذا دیتی کوئی بھی تکلیف دیتی او جہنمی ہے. حضرت جابر پوچھیں میں پوچھا حضور بھاویں نماز پڑھے بھاویں روزہ رکھے حضور نے فرمایا جابر 3 باری حضور نے فرمایا بھاویں نماز پڑھے بھاویں روزہ رکھے اگر اہل بیت نو تکلیف دیندا ہے تو پکا جہنمی ہے. اس ویلے سقفی نے آکھیا کیا تو حضور دی حدیثاں نہیں سنی ہوئی تو اہل بیت دے ایک فرد نو ہنٹر مریندا پیا او بھی بی بی زینب نو تے آندا پیا کہ کوئی بڑا کام میں نہیں کیتا. او دا کہ اینو بند دیو ستون دے نال تے اینو ہنٹر ماری آؤ اس ویلے تائیں جب تک اے مر نہ جائے. معاشرتی اعتبار نال تمام یزیدی لشکر
تمام کوفے والے عبرت دا نشان بنے. مظاہر قدرت دے وچ اللہ تعالیٰ نے اپنا ناراضگی اپنا غم و غصہ جو کربلا دے واقعے تے اللہ نو آئی وہ بھی دکھا دیتا. تے ایک معاشرتی تبدیلی آئی جہاں فلسفہ شہادت حسین دا پیغام ہے ساڈے سب واسطے کہ اے لوگو میں نبی دا نواسا ہاں, میں علی دا بیٹا ہاں, میں فاطمہ دا دودھ پیتا ہویا ہے. اے لوگو میں او ہاں جن دے بارے جا کے گئی الحسین منی وانا من الحسین احب اللہ من احب الحسین. میں حسین تو ہاں, حسین میرے تو ہے. اللہ محبت کردا ہے اس دے نال جیڑا حسین دے نال محبت کردا ہے. میں وہاں جن دے بارے جا کے کہ سید ہے شباب اہل جنت دا, لیکن اے لوگو جس ویلے حق کمدا ہے تو میں بھی اپنا معصوم خون دنیا کو اس کو زیادہ متبرک خون کہندا ہو سی. او حسین کربلا دی ریت دے اوتے اپنا خون وہیندا ہے صرف یہ پیغام دیون واسطے کہ اے لوگو ظلم دا ساتھ نہ دیو, مظلوم دا ساتھ دیو. اے لوگو باطل دا ساتھ نہ دیو, حق دا ساتھ دیو. آج یہ تمام آیات جڑی میں توڑے سامنے بیان کیتیاں ہیں یہ چیخ چیخ کے حسین کربلا تو پکار رہے ہے, ساڈے ضمیر نو تازیانے مار رہے ہے. جس ویلے بھی معاشرے دے وچ کسے تے ظلم ہوندا ہے, معاشرے تے کوئی بھی ناحق ہوندا ہے, اسی کدی ذات دے نا تے, کدی برادری دے نا تے, کدی قومیت دے نا تے, کدی مفاد دے نا تے جدن ظالم دا ساتھ دینے آئے اسی یزید دے لشکر دے وچ ہونے آئے, حسین دے لشکر دے وچ نہیں ہوندے. اے قربانی امام حسین دی بہت وڈی قربانی ہے جن دے وچ 70 سال دا مظاہر بھی ہے, 6 سال دا علی اصغر بھی ہے, 14 سال دا قاسم بھی ہے, 18 سال دا علی اکبر بھی ہے, جوان عباس بھی ہے, تے عمر رسیدہ حسین بھی ہے. کیا اے خون رائے گاں جاسی؟ یاد رکھو اگر آج تسی حسینی لشکر دا حصہ بننا چاہندے ہو رسول دی شفاعت تانوں نصیب ہوئے تے حسین تانوں اپنے جھنڈے دے پرچم دے ہیٹ قیامت دے دن جگہ دے وے. حق بولو, حق دا ساتھ دیو, ظالم دے ہاتھ روکو, مظلوم دا ساتھ دیو. اگر اسی اے نہیں کیتا, اے تبدیلی اپنے چ نہیں لے آئے تو بھاویں جتنے ماتم کر لویے, جتنی آزاداری کر لویے, جتنے محرم دے اسی تقریراں کر لویے, سب دے سب بیکار ہیں. سانو اگر بغض اہل بیت نہیں تو ان دا مظاہرہ سانو اپنے عمل دے وچ, اپنے معاشرے دے وچ محبت, ایثار, قربانی, حق نو حق آکھنا, ظالم دے ہاتھ روکن تو دیونا پوسی. ورنہ اسی کربلا دے وچ وے ہوئے اہل بیت دے خون دا حق ادا نہیں کیتا. واخر دعوانا ان الحمدللہ.